ਬਾਬੁਲਾ ਬਾਬੁਲਾ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਯਾਦਾਂ ਮੈਨੂੰ ਤੇਰੀਆਂ ਵੇ ਬਾਬੁਲਾ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਯਾਦਾਂ ਮੈਨੂੰ ਤੇਰੀਆਂ ਵੇ ਬਾਬੁਲਾ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਯਾਦਾਂ ਮੈਨੂੰ ਤੇਰੀਆਂ ਵੇ ਬਾਬੁਲਾ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਯਾਦਾਂ ਮੈਨੂੰ ਤੇਰੀਆਂ। ایک باری مل کے اے لائن سارے کہہ لو، اللہ تواڈے باپ دی کامل بخشش تے مغفرت فرمائے، مل کے کہو ذرا بابلا آندیاں نے یاداں مینوں تیریاں وے بابلا آندیاں نے یاداں مینوں تیریاں وے بابلا آندیاں نے یاداں مینوں تیریاں تیرے ہوندیاں دکھ نہ آئے تیرے ہوندیاں دکھ نہ آئے تو اینے لاڈ لڑائے تیرے ہوندیاں دکھ نہ آئے تو اینے لاڈ لڑائے میرے گھر وچ رونقاں مکیاں اے اکھیاں رو رو سکیاں وے بابلا آندیاں نے یاداں مینوں تیریاں وے بابلا آندیاں نے یاداں مینوں تیریاں وے بابلا آندیاں نے یاداں مینوں تیریاں تیرے تے رب کرم کماوے سارے مل کے کہہ لو بزرگ تیرے تے رب کرم کماوے تیرے تے رب کرم کماوے تینوں جنتاں وچ پہنچاوے تیرے تے رب کرم کماوے تینوں جنتاں وچ پہنچاوے قبر تیری وچ چانن ہووے قبر تیری وچ چانن ہووے رحمت دا رب می برساوے بابلا آندیاں نے یاداں مینوں تیریاں وے بابلا آندیاں نے یاداں مینوں تیریاں وے بابلا آندیاں نے یاداں مینوں تیریاں تیرے ہوندیاں دکھ نہ آئے تیرے ہوندیاں دکھ نہ آئے تو اینے لاڈ لڑائے تو اینے لاڈ لڑائے ساڈے گھر چوں رونقاں مکیاں اے اکھیاں رو رو سکیاں وے بابلا آندیاں نے یاداں مینوں تیریاں وے بابلا آندیاں نے یاداں مینوں تیریاں ٹر گئے یار محبتاں تے لے گئے نالے اوہاں سے دل نہیں لگدا یار محمد پہ جائیے کے رے پاسے تے پائی پائیاں درد وڈاؤندے تے پائی پائیاں دیاں باواں او پاپ نے سردہ تاج محمد تے ماواں
ٹھنڈی یا چھاوا اور صدیقی صاحب نہ کر بندیا تو میری تے تو اے خاک دی ڈیری ایک کوٹھیاں بنگلے او سب ٹر جانے جد لکھانے اکھ پھیری تے میں میرا مرشد اچھا چرائی صاحب اچھیاں دے او سنگ لائی صدقے جاواں اونا اچھیاں تو میں او جنہ نیویں نالنی بائی تے ایک گناہ میرا ماں پیو دیکھے تے دیوے دیس نکالا لکھ گناہ سونا اللہ ویکھے تے پردے پا بنوالا لکھ گناہ سونا اللہ ویکھے او یارو پردے پا بنوالا تے سکے رخ ہرے نہیں ہندے سکے رخ ہرے نہیں ہندے تے ہریاں بھی سک جانا مرے بندے نے مڑ نہیں آنا تے جوندیاں بھی مر جانا مرے بندے نے او مڑ نہیں آنا تے جوندیاں بھی مر جانا تے آل نبی آل نبی اولاد علی دی تے سیرت شکل اونا دی نام لیا لکھ پاپ نہ رہندے تے میل اندر دی جان دی نام لیا لکھ او پاپ نہ رہندے تے میل اندر دی جان دی تیاں لئی پردیس دے باپ تیاں لئی پردیس دے باپ تے پتراں لئی جاگیراں او دکھ سکھ سہنا
मुहों कुछ ना कहना तेतियां दिया तकदीरा ते ले ओ यार हवाले रब दे मेल चार दिना दे उस दिन ईद मुबारक हो सी ओ यारो जिस दिन फिर मिलांगे। और अल्लाह करीम वही साहब दी कामिल बख्शिश ते मगफिरत फरमाए। एक बारी सारे कहो आमीन। मैं हज़रत साहब नू दावत देन लगा। एक मैं मौला हुसैन दा शेर पेश करना है, तुसी गज वज के मेरे नाल मिल के पढ़ना है। सारे पढ़ोगे लेकिन नीयत कि मौला हुसैन दा सदका साडे भाई दी बख्शिश फरमा दे। जेड़ा हुसैनी है छोटा वड्डा चुप नहीं बैठेगा, गज वज के एक बारी कहेगा ये आशियाना माशाअल्लाह वजदान साउंड अल्लाह सलामत रखे इन्हों। ये आशियाना मेरे हुसैन का है। सज्जा बाजू जरा ताकत से ले आके मिलके हर ज़माना मेरे हुसैन है, हर ज़माना मेरे हुसैन है, हर ज़माना मेरे। और जिसकी खातिर ये कायनात बनी बस वो नाना, बस वो नाना मेरे हुसैन का है, बस वो नाना मेरे हुसैन का है, हर ज़माना मेरे का है, हर ज़माना मेरे हुसैन का है। और हज़रत साहब आप दी नज़र शेर है, तवज्जो रखनी है तुसी, बड़ा वड्डा शेर है। जिस जगह बनाए जाते हैं, जिस जगह बनाए जाते हैं वो कारखाना, वो कारखाना मेरे हुसैन का है। मिलके सारे कह दो आखिरी बारी हर ज़माना मेरे हुसैन है, हर ज़माना मेरे हुसैन का है। आरे तकबीर, आरे रिसालत,